اللہ کریم نے حضرت نوح علیہ السلام دے واقعہ نو سورہ نوح دے اندر دعوی توحید دے اتے دلیل نقلی دے طور تے پیش فرمایا کہ آؤ ذرا دیکھو اے مکہ دے مشرکو کہ حضرت نوح علیہ السلام کی بھی یہی دعوت تھی جو صفا کی چوٹیوں پر کھڑے ہو کر امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے رہی ہیں۔ الہ العالمین نے حضرت نوح علیہ السلام دے اس واقعہ نو اختصار دے طور تے سورہ نوح دے اندر ذکر فرمایا۔ میرے اللہ فرمانے انا ارسلنا بے شک بھیجیا سا نوحن حضرت نوح علیہ السلام نو الہ قومہ انہ دی قوم دی طرف انذر قومکا تے اللہ دی ذات نے حکم کیا دیتا حضرت نوح علیہ السلام نو ایک ڈراؤ ون کے اپنی قوم نو من قبل اس تو پہلے ان یاتیہم عذاب علیم ایک آونی انہ دے کلوں دردناک عذاب۔ اے میرے پیغمبر اپنی قوم نو جا کے اللہ دے اس عذاب کو ڈراؤ کہ جڑا عذاب اگر انہوں نے شرک نہ چھوڑیا ود سوا یغوس یعوق نصر دی عبادت نہ چھوڑی تے جڑا اللہ دی ذات نے انہوں دے تے عذاب مسلط کرنے اس عذاب دے آمن تو پہلے توبہ کر لے من شرک دے کلوں اللہ دی ذات کلوں معافی منگ لے من توحید نو اپنا لے من۔ حضرت نوح علیہ السلام نے آ کے اپنی قوم نو پیغام دیتا یا قوم اے میری قوم انی لکم نذیر مبین بے شک میں تواڈے واسطے کھلا ڈراون والا ماں کوئی ڈھکی چھپی بات نہیں۔ اللہ دے نبی نے فرمایا میں تانوں کھل کے اللہ دے پیغام سناون والا تانوں ڈراون والا اللہ دی ذات دے عذاباں کولوں۔ قال یا قوم اے میری قوم والےو میں اللہ دی طرفوں تواڈے واسطے نذیر بن کے آیا ان اعبدوا اللہ واتقوہ واطیعون۔ ترائے گلنا اللہ دے نبی نے فرمایان پہلی گل اعبدوا اللہ ایک اللہ دی عبادت کرو، نمبر دو اتقوہ اللہ کو ڈر دے رہے ونو واطیعون اور میری اطاعت کرو۔ عبادت اللہ دی کرو ڈرو اللہ دی ذات کولوں تے میں نو پیغمبر دی اطاعت کرو۔ یغفر لکم من ذنوبکم اللہ دی عبادت تے اللہ دی ذات دے ڈرن تے میں نو دی اطاعت دا فائدہ توانوں اے ہو سی کہ یغفر لکم من ذنوبکم اللہ تواڈے گناہاں نوں بخش دے سن وَيُؤَخِّرُكُمْ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى تے اللہ دی ذات تانوں مؤخر کر دے سن مہلت دے سن إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى ایک وقت مقررہ تک۔ اجل مسمى تو مراد موت، اللہ دی ذات تانوں موت تک مہلت دے سن اگر اللہ دی ذات دی توحید نو مان لو اللہ کریم دی وحدانیت نو مان لو تا ان اجل اللہ
تے اے بات یاد رکھیا ہے کہ اللہ کریم دی ذات دا وعدہ جڑا اذا جاء لا یؤخر کہ جس وقت وہ آ ونجے ٹلدا نہیں ہے، مؤخر نہیں کیتا ویندا۔ میں اج تانوں سمجھاندا پیا، تانوں نصیحت پیا کردا، اللہ کریم دی ذات دا اگر عذاب دا فیصلہ ہو گیا، آ گیا اللہ دی ذات دا عذاب، تے پھر اس ٹلنا کوئی نہیں عذاب نے۔ لو کنتم تعلمون، کاش کہ تساں جان دے ہوندے، لو کنتم اگر تساں اے بات جان دے ہوندے کہ ایمان نلاون دی صورت دے اندر جدوں اللہ دی ذات دا عذاب آ گیا تے وہ ٹل نہیں سکدا، وہ ٹل تے ایمان دی طرف دوڑ دے اور اس دے وچ ذرا بھی تاخیر نہ کر دے۔ اس بات دا تانوں یقین ہو ویندا، جان لیندے کہ جڑے ویلے اللہ دی ذات دا عذاب آندا ہے تے ٹلدا نہیں ہے، تے یقینی طور تے تساں ایمان دی طرف نس پاؤندے۔ کالا جس وقت قوم نے نہ منے حضرت نوح علیہ السلام دی بات نو، ایک دن اللہ دے پیغمبر اللہ کریم دی ذات دے سامنے عجز و نیاز کرنے ہویا فرمایا، رب اے میرے پروردگار، انی دعوت قومی لیلا و نہارا، بے شک میں بلایا اپنی قوم نو رات نو ہی تے دن دے اندر بھی، کیا کیتا؟ رات نو ہی بلیندا رہ گیا تے دن دے اندر بھی اپنی قوم نو بلیندا رہ گیا۔ فلم یزدہم دعائی الا فرارا، نہیں زیادہ کیتا انہاں نو دعائی میرے بلاون نے الا فرارا، مگر بے اعتبار نسن دے، مگر بے اعتبار نس دی آئی قوم، دور ویندی آئی۔ وَإِنِّي كُلَّمَا دَعَوْتُهُمْ، اے میرے پروردگار جدوں بھی میں انہاں نو بلایا، لِتَغْفِرَ لَهُمْ تاکہ تو بخش دے وے انہاں نو، تَجْعَلُوا أَصْابِعَهُمْ فِي آذَانِهِمْ، انہاں نے اپنیاں انگلیاں نو اپنے کناں دے اندر پا دیتا، اپنی انگلیاں نو اپنے کناں دے اندر ٹھونس دیتا، کناں دے اندر پا دیتا کہ نوح دی بات ساڈیاں کناں تک نہ پہنچے۔ وَاسْتَغْشَوْا ثِيَابَهُمْ، اور لپیٹن لگے اپنے اتے کپڑے، اپنے جسم دے اتے اکھاں دے اتے کپڑے لپیٹن لگے کہ نوح نو اسی وکھاں ہی نہیں۔ وَأَسَرُّوا وَاسْتَكْبَرُوا اسْتِكْبَارًا، اور ضد کیتی انہاں، اڑ گئے اپنے شرک دے اتے، کفر دے اتے، اللہ دی ذات دیاں نافرمانیاں دے اتے۔ وَاسْتَكْبَرُوا اسْتِكْبَارًا، اور تکبر کیتا انہاں نے، بڑا ہی تکبر کرنا، غرور کرنا۔ اس تکبر اور غرور دی وجہ تو اللہ دی ذات دی توحید نو نہیں منیا۔ ثم انی دعوتہم جہارا، پھر بے شک میں انہاں نو بلایا مجلس دے اندر جمع کر کے، اعلان کر کے، یا اللہ میں انہاں نو برملا بلایا، اعلان کیتا، جمع ہوئے، میں انہاں نو تیری توحید دی دعوت دیتی۔ ثم انی اعلنت لہم، اللہ میں انہاں نو اعلانیہ طور تے بلایا، انہاں دیاں مجلساں دے اندر 5-5 7-7 بندیاں کولو گیا۔ وَأَسْرَرْتُ لَهُمْ إِسْرَارًا، اے اللہ میں ایک ایک نو ہی بلایا انہاں نو،